محبوبہ اتے مکدا جینے جڑا کرن تو باز نہیں آندا اصل منافق سجڑ توجہ کرو اصل منافق سمجھی اسنو او منافق اصل منافق جانی اسنو ایویں جھوٹا پیار جداں دا اے دسیا او یارو اے دسیا سانو عشق دے مفتی جیڑا ہر ویلے فرماتا آزم جتھے او یارا دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا او آزم جتھے دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا حضرت حسان فرماندے نے خلقتا مبرئن من کل عیب کوئی دنیا دا محبوب ہوئے بندہ جدوں عاشق ہو جائے دل لگ جائے بھاویں لکھاں عیب ہوئے نظر نہیں آندے سرکار دے بارے غلام فرماندے نے خلقتا مبرئن من کل عیب کہ سونیا تھانو ہر عیب تو پاک اللہ نے پیدا فرمایا ہر عیب تو پاک سرکار نو پیدا فرمائے بلکہ جتنے بھی انبیاء نے کوئی بھی عیب والا نبی بولو تے صحیح عیب والا نبی ہو سکتا بولو گواہی دو اپنی زبان نال عیب والا کوئی بھی نبی ہو سکتا کہ نبی وچ کوئی عیب ہو سکتا نہیں کوئی بھی عیب والا نبی نہیں ہو سکتا سرکار ہر لیا اگر نام دے حوالہ نال دیکھا جائے کہ سرکار دے اسم پاک کی ایسیاں برکتاں نے حضرت سعد الدین تفتازانی علیہ رحمہ نہ لائق نے کلاس سے پڑھ دینے دیا ان کے بڑا نام ہے انہوں دا درس نظامی دے اندر کتاباں پڑھائیاں جاندیں انہی مشکل کتاباں نے اتو ویک کے پڑھنی اوکھیاں ہو جاندیں ہر بندہ نہیں پڑھ سکتا لیکن یہ مقام کدوں ملیا کلاس ہی جانا استاد ٹیچر سامنے بیٹھے نے اور 10 بندیاں دی کلاس لگی ہوئے سٹوڈنٹ بیٹھے ہوں استاد پڑھا رہا ہوئے سارے سبق سنان جب ساتھ دی واری آنی نا تے ساتھ انہوں سبق ہی کوئی نہیں ہونی تے نال دیا منڈیا تو پتہ پھر دوست ہوندے نے آدھے نے جان نہ لکھا ساتھ نو کہنا جان نہ لکھا کسے دن تے یاد کر آیا ساتھ نے آخنا سر جی استاد جی میں بڑا پکا یاد کیتا ہے پتہ نہیں کی ہوندہ ہے جدو میں اچھے آکے بہنا تے میں نے سبق ہی بھول جاندہ میں نے انج میں کوئی شاید پڑھی کوئی نہیں ایک دن تے اخیر ہوگی ساتھ بیٹھا تے سبق سناوے پیا تے سبق کھاوے تے سارے ٹیچرہ کرن کو یہ دن ہوج مارے کو یہ دنوں کو یاکھے جا نہ لائکی ہے دین پڑھ دے سن تے او ٹیچرہ جڑیاں نے نا جڑی انہوں نے کیتیاں طلباء نے بڑیاں اس دن دل تے اثر کر گئیاں تے گھر گئے نا شام پہ ہی جدوں تے پھر کیتا نے رخ مدینہ پاک ور عرض کر دینے ودعا دے مکھڑے والے میں کوئی دنیا داری دے واسطے نہیں پیا پڑھنا اے سونیا تیرا دین پڑھن جا رہا راتی یاد کرنا تیرے آتا کچھ نہیں استاد بھی مزاق کر دینے ساتھ نہ لے کے ساتھ نوان دے کچھ نہیں میرے دوست بھی میں نو گلہ کر دینے سونیا میں اتنا ہی نکمہ کہ میں تیرا دین نہیں سکھ سکتا اے مدینے دیا لاڑیا آجا کرم فرما جا میرے آقا دا نام لے کے مدینے والا رخ کر کے جدو سج ماری بولو تے صحیح سجنوں مدینے والا رخ کی جائے تے آکھے محمد آجا سونے کرم فرما جا اسی واسطے فرمائیے نا
کوئی کام بگڑنے نہیں دیتا بولو یہ نام بولو سرکار دے نام دے یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بناتا ہے بس نام محمد بولو بگڑے بھی بناتا ہے بس نام محمد صلی اللہ علیہ وسلم بولو صلی اللہ اے مسلمانوں ایک مائی مر گئی رات نو جدو جناب بیٹی ستی ہے تے خواب اندر ویکھ دی اپنی ماں نو آکھدی ہے ماں دس تیرے نال فرشتیاں نے کیو جا سلوک کیتا ہے ماں آکھدی ہے دیے کی دساں تیرے دنیا تے کوئی مشکل پیش آندی رہی ہے میں رخ مدینے وال کر لینی ساں آواز مار دی ساں سونیا نظر کرم فرما دے مشکل ٹل جاندی رہی ہے اج قبر جدو منکر نکیر آئے نے میرے کول پوچھتے نے من ربو کا ماں دینو کا کہ میں پھر سونے دے مدینے وال منہ کر لیا آواز ماری سونے آ جائے بس آقا نو ساتھ مارے دی دیر ہوئی ہے اس دن تو گئے نے اجے تک واپس ہی نہیں آئے یہ نام بگڑے بھی بناتا ہے بولو بس نام معاشر دا میدان ہوئے گا قبرہ پھٹ سک کون گیاں بندے باہر آن گے ایک آواز آئے گی محمد بڑی ٹھنڈی سبحان اللہ یار سبحان اللہ دھوپ پینڈی تو انتے اور گرم ہونا چاہیے جب پوے تے پوے نہ پوے عشق مصطفیٰ دی کردی ہونی چاہیے سبحان اللہ یہ بڑی وڈی گل کرن لگا سرکار دی حدیث ہے وہ وکری گل ہے اسی طرح ہوں کر کے لنگا چھڑ گئے پر سرکار دا فرمان ہے یہ بڑا پاورفل ہے یہ سرکار دا فرمان ہے ذل فرمائے معاشر دے میدان ہے ایک آواز بلند ہوئے گی محمد سبحان اللہ سبحان اللہ جنہ جنہ دا نام محمد ہوئے گا نا تے اٹھ کے اللہ دی بارگاہ یا جنہ دے نامہ دے نال محمد لکھا ہوئے گا تے سارے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جان گے ریچے آکھن کے چلو واپس قانونی صدیاں سرکار نو بلائے اللہ فرمائے گا رک جاؤ انہاں دے عمل دیکھو سونے ربا بڑے گناہگار نے انہاں وچوں جہنمی بھی بڑے نے جنہاں نو جہنم دے اندر سٹیا جانے اللہ فرمائے گا نا میں نہ دے عملاں ول ویکھاں یا انہاں دے ناماں ول ویکھاں